میری اور تواڈی زندگی چند روزہ زندگی ہے، مٹے نامیوں کے نشان کیسے کیسے، زمین کھا گئی آسمان کیسے کیسے، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ تاجدار کھڑی میاں محمد بولے، آپ فرماندے نے بڑے بڑے شاہ زور بہادر اے دنیا اندر جد نقارا اے موت دا وجیاں ایٹھ قبر دے او میرے اویرہ تیرا پار لان لگا، میری آخری گلنا ذرا غور نال سن کے جائیں، پتہ نہیں زندگی دے اندر پھر کس موڑ تے ملی ہے۔ ایک بندے نے ساری زندگی رب رسول نو راضی کیتا ہے، ایک بندے نے ساری زندگی رب رسول نو ناراض کیتا ہے، ایک بندے نے ساری زندگی ماں پیونیاں خدمتاں کیتیاں، ایک بندے نے ساری زندگی ماں پیونیاں بے ادبیاں کیتیاں، ایک بندے نے اپنے بچیاں نو قرآن دا حافظ بنایا ہے، قاری بنایا ہے، عالم بنایا ہے، اور ایک بندے نے اپنے بچیاں نو وہ انجینئر تے بنایا ہے، ڈاکٹر تے بنایا ہے، لیکن جنازے دیاں دعاواں نہیں سکھائیاں، نماز انہوں پڑھنی نہیں سکھائی۔ اے دو بندے نے اگر انہاں دی زندگی اکو جئی نہیں نا تے انہاں دی موت بھی اکو جئی نہیں، اگر موت اکو جئی نہیں نا تے موت تو بعد والی زندگی بھی اکو جئی نہیں۔ اوے میرے ویرو تے دوستو تے بچیو تے بزرگو، مینوں یقین ہو گیا کہ تسی سارے غور نال میریاں گلاں سن رہے ہو، میں تواڈوں دعاواں دیندا جا رہا ہاں، میں راضی جا رہا تواڈے تے، اللہ تے نبی بھی تواڈے تے راضی ہوئے۔ میں جدوں لاہور جانا وا تے مینوں دو بادشاہاں دیاں قبراں نظر آندیاں، ایک راوی دے ارلے کنارے، ایک راوی دے پرلے کنارے، راوی دے ارلے کنارے بادشاہ شاہ جہان دی قبر ہے۔ آؤ میں تانوں دی قبر تے لے جاواں۔ اے او بادشاہ ہے جڑا 3 ملکاں دا حکمران رہا ہے، پاکستان، ہندوستان، بنگلہ دیش تے چوتھا برما، 4 ملکاں دا حکمران رہا ہے۔ ایک اشارہ کر دے وے آرنا تے ہندوستان دیاں تقدیراں بدل جاندیاں سن، ادھے سیاہ نال سفید تے سفید نال سیاہ اشارے نال ہو جاندا سی۔ آؤ میں تانوں دی قبر وکھاواں۔ ایک گمنام جے قبرستان دے اندر ادا مزار موجود ہے، اودی بیٹی زیب النساء دی قبر بھی نال ہے، اودی بیوی دا مزار بھی نال ہے، جدی یاد پیچھے انہیں آگرے دے اندر تاج محل بنایا۔ آج پوری دنیا چ لوگ وہ محل ویکھن آندے نے، بادشاہ شاہ جہان نہ بنیا ہویا اس بیوی جدے واسطے انہیں محل بنایا۔ آؤ میں اس بیوی دی تانوں قبر وکھاواں، بادشاہ شاہ جہان دی بیوی دا مزار، بیٹی دا مزار۔ جواری جوئے لا کے بیٹھے ہوئے بلیاں تے کتے بادشاہ دی خبر تو ٹپ ٹپ کے آر پار پہ جانے، حتیٰ کہ دائیں بائیں کوئی باڑ نہیں، کوئی چیز نہیں۔ اے او بادشاہ ہے جڑا 3 ملکاں دا حکمران رہا ہے۔ تے راوی دریا دا پل کراس کرو، اگے جاؤ، اگے ایک اور بادشاہ دا مزار ہے، اور اس دی قبر دے سامنے چٹا جہا ماربل دا برانڈا ہے تے متھے تے لکھیا ہویا گنج بخش فیض عالم۔ کیا ہو گیا جی؟ ایک باری پھر بولو، ہائے ہائے ہائے۔ گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقصاں را پیر کامل کاملا را رہنما، راتی جاؤ تاں دہاڑی جاؤ تاں، گرمیاں جاؤ تاں سردیاں جاؤ تاں، اوے عمران خان دے دور بھی جاؤ تاں، میاں محمد نواز شریف دے دور بھی جاؤ تاں، تانوں لنگر بھی ملے گا، دعاواں بھی ملن گی، جھنڈے بھی ملن گے۔ تے میاں صاحب کہندے نے کہ ولی اللہ دے امرد نائی تے کر دے پردہ پوشی، او کی ہویا جے دنیا تو اے ٹر گئے نال خاموشی۔